اور سارا عقیدت ایمان ہے جتنا اللہ رسول دا ذکر تھے گئے تو بلاواں ٹل وے مصیبتاں ٹل وے نے اللہ سونا دکھاں کو شفا عطا کر دیں دے رب سونا اپنی رحمت دی بارش فرما دیں دے وڈے وڈے عاشقاں دا وڈے وڈے علماء دا اے تجربہ ہے انہاں دا عمل ہا جدنا کوئی مشکل پیش آوے ہا گھر دے اندر یا قرآن دی تلاوت کراویں ہا یا نبی دا درود پڑھاویں ہا یا میٹھے محمد دا میلاد پڑھاویں ہا ان دی برکت دے نال اللہ پاک دکھ ٹال دیندا ہے بے اولاداں کو اولاد مل رہی ہے اللہ پاک دے پاک ذکر دا صدقہ حضور دے میلاد دا صدقہ گھر دے وچ رحمت نصیب تھی وینی تو یقین نال بہو کہ جن دی محفل ہے ان دی بھی نگاہ کرم ہے تے جن دی اساں مخلوق ہیں وہ خالق صلی دے کرم کرنے نبی صلی اللہ تعالی علیہ وسلم دے دیوانے ہو اللہ پاک نے سارے ہوتے کتنا کرم کیتے جو ساکو اپنے سونے محمد دا غلام بنے سی انسانیت دی ہدایت واسطے اللہ تعالی نے حضرت آدم علیہ السلام کو سلسلہ چلائے کہیں امت واسطے آدم علیہ السلام ہیں کہیں امت واسطے نوح علیہ السلام ہیں کہیں واسطے ادریس علیہ السلام کہیں واسطے یوسف علیہ السلام کہیں واسطے ابراہیم خلیل اللہ کہیں واسطے موسیٰ کلیم اللہ کہیں واسطے عیسیٰ روح اللہ پر صدقے ونجا تیری ساری ہدایت واسطے سونا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تو حضور صلی اللہ تعالی علیہ وسلم خود فرمینے اے امتیو اپنی قسمت ناز کرو آقا کہی چیز دا فرمایا تمام امتن دے وچوں تسا میرے حصے چاہ گئے وے تمام نبیاں وچوں میں محمد تواڈے حصے چاہ گیا اے او نبی اے او رسول اے او عظمت والا محبوب ہے جندے امتی ہون واسطے نبی کوئی منگ دے گئے اللہ سیاں سا کو نبوت دیتے کتاباں دیتے نہیں تیرے وہ احسان ہے لیکن کہم نوازی فرما سا کو آخر الزمان نبی دا امتی بنا